میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس بدر تک پہنچیا، کدی حنین تک پہنچیا، کدی خندق احزاب تک پہنچیا، اور پھر ایک کڑیاں ملدیاں میدان کربلا کے اندر سیدنا حضرت حسین رضی اللہ تعالی کیا دو رضی اللہ تعالی عنہ تک جا پہنچیا میں۔ اس واسطے آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں کوشش کراں گا کہ نواسہ مصطفیٰ سیدنا جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی مظلومانہ جو شہادت دا واقعہ پیش آیا اور مظلومانہ شہادت دے جن حالات جو حضرت حسین رضی اللہ تعالی عنہ گزرے نے، میں ان حالات و واقعات نو تواڈیاں چولیاں دی زینت بناواں۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر علیہ السلام تے قرآن پاک نو نازل فرمایا، اور ان عظیم لوگاں دی اور اس عظیم جماعت دے بارے اللہ دا قرآن کہہ اٹھیا۔ اللہ ذوالجلال فرماندے میں وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اے میرے پیغمبر علیہ السلام جڑے ساڈے راہ وچ جام شہادت نوش کر جاندے نے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ، سونیا ہوتے اللہ دے ہاں زندہ میں، بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، اللہ ذوالجلال نے ان عظیم لوگاں دا تذکرہ قرآن دا ایک اور مقام بنا کے نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے میں سونیا اعلان کر دے ہو، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ دے اے پیارے جڑے میں انہاں نو مردے نہ آکھیا جے، بلکہ اپنے رب دے ہاں تے زندائی میں، لیکن انہاں دی زندگی دا تسی شعور نہیں رکھ دے۔ اور اے جیڑی عظیم جماعت ہے نا، میں ابتدا جو عرض کیتا کہ جدا آغاز مکہ معظمہ دے اندر میرے آقا علیہ السلام دے جان نثار تے آپ دے فرما برداراں تو ہویا، آمینہ دے لال
علیہ السلام دی زندگی مبارک 63 سال دی زندگی پیارے پیغمبر علیہ السلام دی اور آمینہ دے لال دے دنیا تو تشریف لے جان دے بعد 2.25 سال خلافت دا عرصہ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا اور پیارے صدیق دے بعد پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کو تقریباً 10 سال دا عرصہ میرے پیارے فاروق نے خلافت فرمائی ہے. انہاں دے بعد عثمان غنی آئے میں 12 سال کم و بیش خلافت پیارے عثمان نے کیتی ہے. انہاں دے بعد جناب علی المرتضیٰ دا دور خلافت آیا وہ کم و بیش 5 سال خلافت جناب علی المرتضیٰ نے فرمائی ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ دے دور تو لے کے اسلام دے اندر جیڑیاں جماعتاں 2 ہو چکیاں میں ایک جماعت دے سربراہ تے امیر خود علی المرتضیٰ نے اور ایک جماعت دے سربراہ جیڑے نے اور جناب معاویہ نو سمجھیا جاندا دمشق دا علاقہ شام دا علاقہ جناب امیر معاویہ کول یہ سلسلہ چلدا رہا. میں یہ دی تفصیل چ نہیں جانا چاہتا. جناب حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد ایک گل چلدی پہنچی ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ تک اور علی دی یعنی شہادت دے بعد جدو جناب حسن آئے میں منصب خلافت اور کچھ طبیعت ایسیا ہوندیاں نے کہ جیڑے الجھان زیادہ پسند نہیں کرتے جھگڑے نو زیادہ پسند نہیں کرتے اپنی انا بھی ختم کر کے اگلے دی طرف صلح دا ہاتھ بڑھاندے نے. اور انہاں طبیعتاں دے وچوں ایک طبیعت ہے آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نواسے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے آمینہ دلال علیہ السلام نے فرمایا سی. آپ فرماندے میں اے میرے صحابہ اے میرا حسن اوے جی دی وجہ تو اللہ 2 بڑیاں جماعتاں دی صلح کروا دیں گے. یہ اندر حضرت حسن دی طبیعت دا اثر تے کردار بھی ہے تے آمینہ دلال علیہ السلام دی زبان نبوت آپ نے جیڑی پیشین گوئی فرمائی ہے او دا اثر بھی ہے او بھی تے اللہ ذوالجلال میں پورے فرمانا ہے. میرے آقا فرماتے نے میرے حسن بیٹے دی وجہ تو اس نواسے دی وجہ تو اللہ 2 مسلمان دیاں بڑیاں جماعتاں آپس دے اندر متفق تے متحد فرما دیں گے. او 2 بڑیاں جماعتاں کیڑیاں نے ایک پاسے جناب علی المرتضیٰ میں ایک پاسے جناب معاویہ میں تے جناب علی دی وفات شہادت دے بعد امام حسن مسند خلافت تشریف لے آئے میں تے انہاں نے پھر اے جڑی آپس دی الجھن اینو ختم کرن دا ارادہ فرما لے آئے تے جناب معاویہ دے نال حضرت حسن نے صلح فرما لئی ہے. معاویہ دے ہاتھ تے جناب حسن نے آپ بیعت کیتی ہے تے نال فرماندے نے حسین جی دے ہاتھ تے میں بیعت کر لئیے اٹھ تو بھی بیعت کر لے. دمشق دی جامع مسجد دے اندر اے صلح ہو چکی ہے کہ 2 جماعت آپس دے اندر متحد تے متفق ہو چکی ہیں تے آمینہ دلال دی زبان تو نکلیاں باتاں او پیارے پیغمبر دی زبان نبوت تو نکلے الفاظ اللہ نے پورے فرما دیتا ہے. اور میرے پاک پیغمبر علیہ السلام دے اے پروان آپ دے دل دے گوشے جیڑے میں جنہ دے بارے اللہ دے پیغمبر علیہ السلام میں اپنی زبان نبوت تو فرمایا. سننا ذرا وَأَنَا أَبِي سَعِيدٍ رضی اللہ عنہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम अल हसन वल हुसैन सैयदा शबाब अहलिल जन्नह व फी रिवायत में व अन इब्न उमर रज़ी अल्लाहु अन्हुमा अन्न रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम काला इन्नल हसन वल हुसैन इन्नल हसन वल हुसैन हमारी हामिया मिनत दुनिया। मेरे पाक पैगंबर सलातो व सलाम ने अपनी ज़बान नबूवत को फरमाया। अबू सईद इस रवायत दे रावी में आंदे ने आमिना दे लाल अलैहि सलाम ने फरमाया सैयदा शबाब अहलिल जन्ना ऐ मेरा हसन ते मेरा हुसैन ये दोवें जन्नत दे नौजवानां दे सरदार होवणगे। दोवें मेरे प्यारे ये जन्नती नौजवान दे अल्लाह इन्हां नूं सरदार बना देवेगा। ते दूसरी रिवायत दे अंदर मेरे आका फरमाते ने दुनिया दे अंदर ये दोवें मेरे फुल ने। सुभान अल्लाह हसन ते हुसैन दोवें मेरे फुल ने। कामों की वाले आंदे होने औलाद नालो आल बहुती प्यारी लगती है पुत्रा नालो पुत्रे बहुते प्यारे लगते हैं बेटियां नालो नवासियां दोतरियां दोतरे बहुते प्यारे लगते हैं। मेरे आका नू फातिमा सैयदा नाल भी ते प्यार है पर हसन ते हुसैन मेरे आका अलैहि सलाम किन्नियां मुहब्बतां फरमांदे ने। अल्लाह अल्लाह यारो कैसा मंजर होएगा। मेरे आका अलैहि सलाम नमाज अदा फरमा रहे हैं आका सजदे गए ने हसन हुसैन नबी दी कमर मुबारक ते चढ़े ने। अल्लाह अल्लाह आका सजदे गए ने हसन ते हुसैन मेरे पाक पैगंबर अलैहि सलाम दे मोढियां ते चढ़े हुए ने। वाह हसन वाह हुसैन तुहाडी किस्मत दे के आ कहने तुहाडे मुकद्दर दे के आ कहने तुहाडे नसीबां दे के आ कहने। कोई बच्चा अपने बाप दे कंधियां ते चढ़दा है कोई किसे खतीब दियां जुल्फां ना खेड़दा है कोई बच्चा किसे मौलवी दी दाढ़ी ना खेलदा है कोई बच्चा अपने बाप दे वाला ना खेलदा है। ओ हसनैन करीम मैं तुहाडी अज़मत तो सदके जावां और तुहानू खेलन दा मौका मिलिया ते आमिना दे लाल दियां जुल्फां ना मिलिया। नबी दियां जुल्फां ना खेलदे ने मेरे पाक पैगंबर दी दाढ़ी मुबारक ना खेलदे ने। अल्लाह अल्लाह ऐजना मेरे आका अलैहि सलातो व सलाम दे दोनों नवासे आका मिंबर ते जलवा फरोज ने ये दोनों ही नवासे नबी दे आ रहे ने। आउंदे सहाबा दा जम घटाए इज्तिमाए अजीम आमिना दे लाल मिंबर ते जलवा अफरोज ने सुरख रंग दे उल्ले पहने में लिबास पहने में जनाब हसन ने भी हजरत हुसैन ने भी मेरे पाक पैगंबर दियां नजरां अपने नवासियां ते लगियां ने। हसन कदी इधर डिग पैंदे ने हुसैन दा पैर अड़दा ते इधर डिग पैंदे ने। मेरे आका अलैहि सलाम ने अपना खुतबा स्टॉप कर दिता है। आका मिंबर तो थल्ले उतरे ने अगे बढ़ के न एक पासे हसन नू चुक लिया ते एक पासे हुसैन नू चुक लिया है। सुभान अल्लाह एक पासे हसन नू उठा लिया एक पासे हुसैन नू उठा लिया है। मेरे आका मिंबर ते तशरीफ ले आए ते नाल फरमांदे ने सच रहमान ने आखिया सच अल्लाह दे कुरान ने आखिया इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना। वाकईतन औलाद ते माल बंदे वास्ते इम्तिहान बन जाता है। मैं अपने
اپنے نواسیاں نو ویکھیا تے میں برداشت نہیں کر سکیا، میں آپ اٹھا کے ممبر تک انہاں نو پہنچا دیتا ہے۔ پتہ اے لگا میرے آقا علیہ السلام دے اے نواسے نے جنہاں نو آقا نے اپنا پھل بنایا گردانے آئے، نبی دے او نواسے نے جنہاں نو میرے آقا علیہ السلام نے جنتی نوجوانہ دا سردار آکھے آئے۔ آمینہ دے لال نے فرمایا حسن دو جماعتاں دیں آپس دے اندر صلح کروا دیں گے، اور جو نبی نے فرمایا اللہ ذوالجلال نے او پیشین گوئیاں پوریاں کر کے دکھا دیتیاں نے۔ 6 ماہ خلافت جناب حسن دیے، بعد آدھے نے کہ حضرت حسن نو زہر دے کے تے ختم کر دیتا گیا، اور اس زہر کا آخر وقت تک آپ تکلیف ہو دی محسوس کر دے رہے ہیں۔ اللہ اللہ اس دے بعد چونکہ حضرت معاویہ بل اتفاق مسلمانہ دے قائد تے امیر بنا دیتے گئے ہیں، طویل دور خلافت جناب معاویہ دا رضی اللہ تعالی پیغمبر دے چار نشان لیتے ہیں، انہاں تے کروڑا اپنی رحمتاں دا نزول فرمانا۔ حضرت معاویہ نے عرصہ دراز گزاریا، جدو دنیا تو تشریف لے جان لگے نا تے حضرت معاویہ نے اپنے جاندیا اپنے بیٹے یزید نو مسلمانہ دا امیر تے خلیفہ نامزد کر دیتا ہے۔ اللہ اللہ ہن اے گل جیڑی ہے اے عام لوگوں بھی شاید محسوس ہوئی ہے، اور خصوصاً حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے بڑی محسوس فرمائی ہے۔ فرما دے نے اگے تے اسی خاموش رہے چپ رہے، لیکن یزید دے مقابلے دے اندر ہن ساڈا حق زیادہ بندا ہے۔ یزید نے پیغام بھیجیا مدینے دا جیڑا گورنر ہے، کہنے لگا علی کو، کہنے لگا حسین کولو تے ابن زبیر کولو، عام لوگاں کولو بھی خصوصاً تے انہاں لو دوواں بندیاں کولو بھی خصوصی طور تے بیعت لینی ہے۔ مدینے والیاں نو پیغام دے دیو کہ معاویہ دنیا تو رخصت فرما گئے نے۔ یہ تو اج کل دا میڈیا دا دور تے ہے نہیں کہ اخبارات بات چھپ جائے یا ریڈیو تے خبر آ جائے یا ٹی وی تے خبر آ جائے۔ یہ وہ دور ہے کہ جس دور دے اندر پیاتا بڑیاں بڑیاں لمبیاں مسافت کر کے تے آ کے خبراں پہنچا دے۔ معاویہ دے بیٹے یزید نے اپنے علاقے دے جڑے گورنر سے انہاں تک پیغام بھیجے آئے، کہنے لگا معاویہ تے فوت ہو گئے نے تے معاویہ دی بجائے ہن یزید خلیفہ بن چکے نے، اس واسطے میرے نام دی بیعت جا کے مدینے چو لئی جائے۔ معاویہ دا بیٹا یزید اپنا پیغام دے چکا ہے۔ یزید دا پیغام جدو مدینہ طیبہ دے اندر پہنچے ابن زبیر نے بھی یزید دی بیعت تو انکار کر دیتا ہے، جناب حسین نے بھی یزید دی بیعت تو انکار کر دیتا۔ کہنے لگے اسی اجے ایڈی جلدی بیعت نہیں کرنا چاہتے، اسی ذرا سوچاں گے سمجھاں گے ویکھاں گے مشورہ کران گے، مشورہ کر کے پھر اسی تانوں صلاح کر کے دساں گے۔ انہاں نے ٹائم لے لیا تے رات دیاں تاریکیاں دے اندر انہاں نے مدینہ طیبہ نو خیر باد کہہ دیتا ہے تے مکہ معظمہ تشریف لے جا رہے ہیں۔ اللہ اللہ مکہ معظمہ دے اندر جا کے ٹھہرے نا، ادھر کوفے دے حالات جڑے نے، کوفے دا گورنر جڑا یہ دا نام بشیر بن نعمان بن بشیر کوفے دا گورنر ہے۔ ادھروں کوفے والے نے جدوں ویکھے کہ حسین نے یزید دی بیعت نہیں کیتی، یزید دی بیعت تو انکار کر دیتا ہے، انہاں نے پیغام در پیغام بھیجے، انہاں کئی خط بھیجے، کہنے لگے حسین آؤ نہ
تسی کوفے تشریف لے آؤ، اسی تواڈے باپ علی دے شیعہ واں کوفے تشریف لے آؤ، اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں، اسی تانوں اپنا خلیفہ بنانا چاہنے ہیں، اسی یزید دی بیعت کرنے واسطے تیار نہیں۔ ایک خط آیا، دو خط آئے نے، 10-20 خط آئے نے، 50-100 خط آیا، آندے نے 18,000 خط جہڑے نے کموں پہ جناب حسین دی طرف کوفے والے نے بھیجے نے، آندے نے حسین آؤ نے، اسی تے تواڈا انتظار کر رہے ہیں، ساڈیاں اکھاں تواڈا راہ تک دیاں نے پئیاں، آؤ کوفے اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں۔ پیارے حسین نے بھی انہاں دے خطاں تو متاثر ہو گئے نا، فیصلہ فرما لے آئے، فرما دے نے چلو انہاں جو اشرار کر دینے بین، میرے باپ دے شیعہ انہاں جو اشرار کر دینے بین، میں چلو کوفے چلا جاواں، لیکن اے جناب حسین نے حالات دا جائزہ لین واسطے ابتدائی طور تے ایک کام کیتا ہے، اپنے جگہ تے مسلم بن عقیل پیغام دے کے بھیجے آئے، فرمایا مسلم جا کوفے میرے والو جا کے کوفے والیاں کولوں بیعت لبونا، اتھوں دے حالات ویکھ کے مینوں آگاہ کرے آجے، حالات سازگار ہون گے تے میں بھی کوفے آ جاواں گا۔ مسلم بن عقیل کوفے پہنچے میں انہاں جا کے جناب حسین دے نام دے کوفے والیاں کولوں بیعت لینی شروع کر دیتی ہے، جویں جویں لوکاں نوں پتہ لگدا جاندا لوگ بیعت کرنے واسطے آ رہے ہیں، او حسین دی بیعت مسلم بن عقیل دے ہاتھ تے ہو رہی ہے، حسین دے نام دی بیعت مسلم بن عقیل لیندے نے بین، سارا کوفہ منڈا ہوندا کموں پیش 18,000 بندے نے جناب مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کر لئیے حسین دے نام دی رضی اللہ تعالی عنہ 18,000 بندے نے بیعت کر لئیے میں، ادھروں مسلم بن عقیل نے پیغام بھیجے آئے، سنیہا بھیج دیتا ہے، چٹھی بھیج دیتی ہے کہ جناب حسین آؤ نا کوفے والے تہاڈا راہ تک دینے پہ، اینے 1000 بندے نے میرے ہاتھ تے تہاڈے نام دی بیعت کر لئیے، آؤ تشریف لے آؤ، اور دیدہ دل فرش راہ کیتے پہنے، آؤ تشریف لے آؤ، تہانوں اہلن سہلن مرحبا جی آیا نو کہہ رہے ہیں، آؤ تشریف لے آؤ۔ جناب حسین مدینہ طیبہ چو مکہ معظمہ چو نکلن دیا تیاریاں فرما رہے ہیں، جویں جویں صحابہ نو پتہ لگدا ہے کہ جناب حسین تیار ہو چکے ہیں، کچھ ساتھی نال لے نے اپنے بچیاں نو بھی نال لے آئے، گھر والیاں نو بھی نال لے آئے، حسین جیڑا کوفے دے راہ دا مسافر پیا بندا، ادھروں جناب عبداللہ بن عمر آوندے نے کے فرماندے نے حسین میرا مشورہ مننے نہ کوفے جائیں اے وفادار، بولو وفادار حسین نہ کوفے جائیں، انہاں تیرے ابو نال وفا نہیں ہو کی تھی، نہ حسین کوفے جائیں، اے اللہ ادھر جناب عبداللہ ابن عباس آ جاندے نے آندے نے حسین نہ کوفے جائیں، میں رب دا واسطہ دے کے کہنا کوفے نہ جائے، انہاں بندیاں کولوں وفا دی امید نہیں ہے، انہاں بندیاں کولوں خیر دی توقع نہیں ہے، نہ جائیں حسین جے جانا ہی چاہنا ہے پھر آپ چلا جا، مردانو نال لے جا، بچیانو نال لے کے نہ جانا، عورتانو نال لے کے نہ جانا، حسین مینوں حالات چنگے نظر نہیں آ رہے، حسین فرماندے نے میں چونکہ ارادہ کر لیا ہے ہن میں کوفے جا کے ہی رہنا، ارادہ چونکہ کر لیا ہے میں کوفے دا سفر کر کے ہی رہواں گا، کسے ساتھی دی گل جناب حسین
جڑے نے وہ تسلیم نہیں فرما رہے، فرما دے نے میں تے ارادہ کر چکا ہوں تے اے ارادہ کسے عام بندے دا نہیں، ایک قدم مصطفیٰ دے نواسے دے قدم نے، ایک قدم آمنہ دے لال دے دوترے دے قدم نے، ایک قدم فاطمہ تو زہرا دے لختے جگر دے قدم نے، ایک قدم شیر خدا علی المرتضیٰ دے بیٹے دے قدم نے، جڑے قدم بڑھ جان تے پھر رک سکدے رک نہیں سکدے، اس واسطے میں مصمم ارادہ کر لیا کہ میں کوفے ہن جا کے رہنا، حالات امید ہے کہ سازگار ہی رہن گے۔ جناب حسین نے تیاریاں فرما لیاں نے، مکے تو مختصر جہا قافلہ تر پیندا ہے، رستے دے اندر مقام تنعیم ایک جگہ دا نام ہے، تنعیم جگہ تے پہنچ دے نے، اگوں ایک فرزوق نامی شاعر سفر کردا آ رہا ہے، حضرت حسین نہ ملاقاتاں ہوئیاں نے، جناب کدھروں آ رہے ہو؟ کہنے لگا میں کوفے دے علاقے چو آ رہا ہوں۔ جناب حسین فرماتے نے اچھا ہے دس کوفے دے حالات کیسے نے؟ کہنے لگا حسین جو کچھ میں سمجھ کے آیا ہوا انج لگتا انہاں دے دل تیرے نال نے تے تلواراں یزید نال نے، دل تیرے نال نے انہاں دیاں تلواراں یزید نال نے، اس واسطے میں تے تجزیہ کر کے آیا ہوں۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ اتو اپنا سفر جاری فرما دیندے نے، ادھروں حسین مکیوں نکل پیا نے، ادھر جناب مسلم بن عقیل جدو بیعت لے کے فارغ ہو جاندے نے، بلکہ اجے لوکی آ کے بیعت کردے نے، کسے نے یزید نو پیغام لکھیا کہ جناب تہاڈا کوفے دا گورنر جیڑا نعمان بن بشیر انتہائی کمزور گورنر ہے اور امید ہے کہ حالات کنٹرول نہیں کر سکے گا، اس واسطے اپنا گورنر بدلو ورنہ حسین آ کے کوفے تے قبضہ کر لے گا۔ یزید نے اپنا گورنر بدل کے تو عبید اللہ ابن زیاد جلاد قسم دا گورنر جیڑا اینو کوفے تے مسلط کر دیتا۔ بدبخت ابن زیاد آیا آ کے تے کوفے دے اندر جدو پہنچے آنا انہیں اپنا منہ سر لپیٹیا ہویا، چہرہ اپنا چھپایا ہویا، اردا گرد محافظ نے اردا گرد حفاظتی دستہ تے حصارے لنگدا جا رہا ہے، گورنر ہاؤس دی طرفے جا رہا ہے، لوگ اچھی اچھی حسین السلام علیکم یا نواسہ رسول السلام علیکم، لوکی سمجھ دے میں حسین تشریف لے آئے میں، لوگاں نے سمجھیا فاطمہ دا لخت جگر آگے آئے، لوگاں نے سمجھیا شیر خدا دا بیٹا آگے آئے، آمینہ دے لال دا نواسہ آگے آئے، لوگ ایک جمگٹا بن گیا تے پہنچ جاندے نے کوفے دے اندر دار الخلافہ جیڑا کوفہ شہر گورنر ہاؤس دی عمارت تک پہنچے نے، ادھروں جدو عبید اللہ ابن زیاد اندر پہنچے آنا انہیں اپنا چہرہ کھولیا، لوگ حیران و ششدر رہ جاندے نے، اے حسین تے نہیں آیا، اے تے عبید اللہ ابن زیاد آیا، انہیں ہوندیا ہی حالات کا جائزہ لین واسطے اپنے رپورٹر چھڑ دیتے ہیں، انٹیلیجنس نے پھیلا دیتے ہیں، ادھائی ایک غلام ہے انہوں کچھ درم و دینار دا لالچ دے کے کہنے لگا سب تو پہلے مسلم بن عقیل دا پتہ کرو، مسلم بن عقیل کتے ہوئے، مسلم بن عقیل دا پتہ کر دے پتہ لگا تے ہانی ہانی بن عروہ دے کر موجود ہے، ہانی بن عروہ دے کر پہنچے میں کہنے لگا میں اجنبی دیا بندہ، میں حالات تو واقف نہیں، میں کوفے والے آنو جاندہ نہیں، میں کوفے دے گلی کوچا و بازار تو واقف نہیں، تے میں ملاقات کرنا چاہنا میں مسلم بن عقیل نال، کہنے لگے آؤ اہلاً سہلاً مرحبا جی آیا نو، آکے مسلم بن عقیل نہ ملاقات ہوئی، تے کہنے لگا اے میں تو آڈے واسطے درم و دینار لے کے آیا، اے پیسے لے کے آیا، اے پیسے رکھو
رکھو انہاں نو خرچ کرو اپنا سلسلہ چلاؤ لوکاں کولوں بیعت کرواؤ مسلم بن عقیل دا پورا عطا پتا جتھے رہندے نے ملاقاتاں کر کے اے غلام واپس جا کے ابن زیاد نو خبراں دیندا ہے کہن لگا جناب مسلم بن عقیل ہانی بن عروہ دے گھر موجود ہے او آ جڑے اپنے تو غدار ہوندے نے جماعتاں دا بیڑا غرق تے او دا ہوندا تنظیماں دا ستیہ ناس تے او دا ہوندا جدوں اپنے ہی جڑا وڈن لگ پیندے نے آ ویکھ لے دعا کریا کر اللہ میرے ملک دی حفاظت فرمانا اللہ اس ملک دی حفاظت فرمانا اور اس ملک دے ذمہ داران جڑے نے جنہاں نو ملک دے کرتا سمجھیا جاندا انہاں تے حرف آ رہا کہ پاکستان دی دشمنی والا کردار ادا کر رہے ہیں اور دشمن دے مخالف دے ہتھاں نو بازواں نو مضبوط کر دینے پہ اور اپنے راز دشمن تک پہنچا رہے ہیں اور جدوں اپنے گھراں چوں اٹھ کے جڑاں وڈ دے ملکاں دے ملک تباہ ہو جاندے نے اللہ میری توبہ اللہ میری توبہ اے ظالم نے جا کے عبید اللہ ابن زیاد نو دسیا کہن لگا ہانی بن عروہ دے کر مسلم بن عقیل انہاں نے ہانی بن عروہ نو طلب کر لیا کہن لگے کہ مسلم بن عقیل تیرے کعبے کہن لگا جی مینوں تے پتہ نہیں میں نہیں جانتا مسلم کتنے وے اور ایک کوفے دے سرداراں تو ایک سردار اور کوفے دے لیڈراں تو ایک لیڈر ہے کوفے دے امیراں تو ایک امیر ہے ہانی بن عروہ اینو عبید اللہ ابن زیاد نے طلب کیتا کہن لگا دس مسلم بن عقیل کتنے وے کہن لگا میں تے جاندا ہی نہیں مسلم بن عقیل کتنے وے تے کون ہے ادھروں اے ہوئی بدبخت غلام اٹھ کے کھڑا ہو گیا کہن لگا او ہانی تیرے گھر میں مسلم دے حق تے بیعت کر کے آیا یہ گل سچی نہیں اور جنہوں آتے نا گھر کا بیٹی لنکا ڈھائے گھروں بن گئی ہے کہنے لگا میں تیرے گھر آپ دے ہاتھے بیعت کر کے آیا ہانی میں انواں نو گرفتار کر لیا جاندا جیلے بند کر دیتا جاندا ہانی بن عروہ جیلے بند ہویا مسلم بن عقیل نو خبراں ملیاں انہاں نے اعلان فرما دیتا ہے فرماتے نے میں جس گھر دا مہمان سا میں انہاں دا نمک کھاتا ہے اس واسطے میں انج واپس نہیں ہوواں گا میں اپنے میزبان دا دفاع کراں گا او دا تے جرم کوئی نہیں او دا تے اپنا قصور کوئی نہیں اے سب کچھ میری وجہ تو ہو رہا لہذا میں او دا دفاع کراں گا اونوں قید چوں آزاد کرواواں گا اعلان کیتا 4000 فوجی آ گئے کنے ہزار 4000 فوجی دستہ لے کے آ کے تے انہیں گھیرا پا لیا ہے گورنر ہاؤس کا گھیرا پا لیا عبید اللہ ابن زیاد دے نال جڑے بڑے بڑے لیڈر تے سردار نے ایک کمرہ بند ہو چکے نے ابن زیاد اپنے ساتھیاں نو کہن لگا باہر جن گھیرا پا کے کھڑے نے انہاں تو تواڈے رشتہ دار نے کسے دا چاچا تے کسے دا ماما کسے دا بیٹا تے کسے دا باپ کسے دا نانا تے کسے دا نواسا انہاں نو لالچ دیو تما دیو تے انہاں نو ایتھوں پیچھے ہٹا دیو تاکہ مسلم بن عقیل دا ساتھ چھڑ دے انہاں آ کے ایک ایک نے اپنے اپنے لوگاں نو گائیڈ کیتا کدے پیچھے لگ کے مرن رہے ہو دیکھو تے صحیح کڈا سخت ہے یزید وقت دا حاکم ہے عبید اللہ ابن زیاد دیاں مخالفتاں کیویں مول لاؤ گے چھڈو پرا تے اپنی جان بچاؤ ہائے اللہ میری توبہ گل او ہوئی سی کوفی وفادار بولو کوفی وفادار اے وفادار قوم نہیں سچ آکھیا سی ابن عباس نے ابن عمر نے حسین نہ جائیں کہ ٹبر وفادار نہیں ہو کوفی لا یوفی ان گلو وفا لبدی واقعہ تمیوں ہویا
وڈی فوج لا کے مسلم بن عقیل آیا. تھوڑی دیر گزری تے 500 بندہ رہ گیا. 4000 تو کنے رہ گیا؟ 500 بندہ رہ گیا. اور تھوڑا جا وقت گزریا 500 تو صرف 30 بندے رہ گئے. اور تھوڑا جا وقت گزریا 30 تو بھی صرف 10 بندے رہ گئے. مغرب دی نماز ادا کیتی ہے. میں آج ایک تاریخ دی کتاب دا مطالعہ کر رہا سا. مغرب دی نماز جناب مسلم بن عقیل نے ادا کیتی ہے تے سارے پچھوں نس گئے. کلے مسلم بن عقیل رہ گیا ہے. رات دا اندھیرا رات دا سناٹا تے مسلم بن عقیل کلے کوفے دے بازار پریشان ہے. کوئی اپنے گھر پناہ دین لئی تیار نہیں. رات دی تاریکی دے اندر ایک گھر دا دروازہ کھٹکھٹایا. اندروں ایک عورت آئی. کہنے لگی وے کی چاہنا ہے؟ کہنے لگے بی بی مینوں پانی دا گھٹ پلا دے. کون ہے تو؟ کہنے لگے میں مسلم بن عقیل مینوں پناہ دے دیو مینوں پانی پلا دیو. بی بی نے ترس کھا کے دروازہ کھولیا پانی دا برتن لے آ کے دیتا. جناب مسلم بن عقیل پانی پیندے نے تے دروازے چی بہ جاندے نے. پھر بی بی نے دروازہ کھولیا آندی اے مسلم آ میں تینوں اندر پناہ دے دیا. اپنے گھر دے اندر انہوں بٹھایا بستر لگا کے دے دیتا. ایدہ بیٹا آیا اینو شک پیا پتہ لگا کہ مسلم بن عقیل تے ساڈے گھر ہیں. ادھروں ابن زیاد نے سختیاں شروع کر دیتی ہمیں. کہنے لگا فوری طور تے مینوں مسلم بن عقیل تلاش کر کے دیتا جائے کہ جیڑا مسلم نو تلاش کر کے خبر دے گا انہوں انعام دیتا جائے گا. اے ظالم دوڑیا گیا. کہنے لگا مسلم بن عقیل تے ساڈے گھر موجود ہے. ایک فوجی دستہ آیا لا کے مسلم بن عقیل نو گرفتار کرنے دی کوشش کیتی ہے. انہاں اگوں اپنا دفاع کیتا ہے. بلا کر گرفتار کر کے مسلم بن عقیل نو لے جا رہے ہیں. محمد بن اشعث عبد الرحمن بن اشعث ایک بندے دا نام ہے. مسلم بن عقیل فرماندے نے انج کر میرے حال تے رحم کر کسے طرح حسین نو خبر دے دے حسین لائی کوفے دے حالات ٹھیک نہیں. عبید اللہ ابن زیاد نے مسلم بن عقیل نو لے آ کے محل دی اوپرلی چھت تے چاڑ کے تے گردن اڑا دیتی ہے. انا للہ و انا الیہ راجعون. جناب حسین نو رستے دے اندر ہی خبر پہنچ جاندیاں نے کہ جناب مسلم بن عقیل نال سلوک کیتا گیا. پہلا تے آپ نے ارادہ فرما لیا کہ چلو یہ سفر جیڑا ملتوی کر دیتا جائے ارادہ ختم کر دیتا جائے. لیکن مسلم بن عقیل دے جیڑے رشتے دار تے عزیز و اقارب سے وہ کہنے لگے ہن حالات جیسے بھی ہوں اسی او دے قتل دا بدلہ لین تو بغیر واپس نہیں جاواں گے. اللہ اللہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہن ارادہ مصمم کر لیا کہ کوفے دی طرف روانہ ہو پے. کوفے دا سفر لمبا پیڑا طے کر دیا جناب حسین آ پہنچے نے ایک جگہ تے آ کے ڈیرے پا لینے. ادھروں ابن زیاد نے اپنی فوجاں دے کے ابن سعد نو بھیجے آئے. کہنے لگا حسین دا ڈٹ کے مقابلہ کرنا. اللہ اللہ اے جگہ تے جناب حسین نے پڑاؤ ڈالیا آ کے اپنا قافلہ بٹھایا ہے تے پوچھیا جاندا اس جگہ دا نام کی ہے تے دسن والے دسیا اے دا نام کربلا ہے. اے دا نام کربلا ہے. اللہ اللہ ادھروں ابن سعدیاں فوجاں آئیاں نے ادھروں جناب حسین دے ساتھی موجود نے. وقت گزردا پیا میں تفصیل چ نہ جاواں وقت تھوڑا وقت گزردا پیا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے سامنے اج فوجاں آ کے کھڑیاں نے. ادھر حسین دے جانثار نے ادھر ابن
زیاد اپنی فوجاں لے کے آیا آمنا سامنا ہویا حضرت حسین فرماتے ہیں او کوفیو عمر بن سعد میں آپ نہیں آیا تواڈے لوکاں نے مینوں چٹھیاں لکھیاں نے تواڈے لوگاں نے مینوں خط لکھے نے تواڈے لوگاں دے مینوں پیغام آئے نے میں تے تواڈیاں چٹھیاں پڑھ کے میں تے تواڈے خط پڑھ کے ہی ایتھے آیا ہوا اس واسطے ہن میرا مقابلہ کرنے واسطے آ گئے ہو کہن لگا حسین اسی مجبور ہاں اسی تیرے نال نرمی کوئی نہیں کر سکدے اللہ میری توبہ اللہ میری توبہ میرے پیارے حسن فرماندے نے اچھا میں تیرے نال ملاقات کرنا چاہنا وا حضرت حسین نے ملاقات کا اندیا ظاہر کیتا فوجاں دونوں دیاں الگ الگ نے ایک پاسے حسین دی فوج ایک پاسے جناب اللہ اللہ حضرت معاویہ دے بیٹے یزید دا لشکر ہے اے آمنے سامنے نے حضرت حسین تے ابن سعد الگ ایک جگہ تے ملاقات ہو رہی ہے تے حضرت حسین نے 3 شرطاں پیش کیتیاں نے کنیاں 3 شرطاں پیش کیتیاں نے فرماتے نے 3 شرطاں چو ایک شرط میری منظور کر لو جی دسو کی آندے ہو فرمایا انج کرو یا تے مینوں واپس مکے جان دیو میں اپنا اگلا سفر ملتوی کرنا یا مینوں واپس مکے جا لین دیو اگر اے نہیں تے پھر میرا رستہ چھڑ دیو میں سیدھا یزید کول آپ جاواں گا تے اسی جا کے بیٹھ کے دونوں مذاکرات دے ذریعے حالات سمجھوتا کر لواں گے اور اگر اے بھی نہیں مانتے تو مینوں پھر کسے سرحد تے بھیج دیو تاکہ میں جا کے دشمنان اسلام نہ لڑائی کردا تے جنگ کردا جامے شہادت نوش کر جا ابن سعد نو یہ گل بڑی پسند آئی کہنے لگا جی حالات یہ دا مطلب ہے کہ ہن بہتر ہو جان گے کوئی نہ کوئی صلح دی صورت نکل آئے گی انہیں یہ 3 شرطاں لکھ کے ابن زیاد تک گورنر ہاؤس بھیجیا میں کہ جناب حسین نرم ہو گیا حالات نہ سمجھوتا کرنا چاہتا 3 شرطاں لے کے سامنے آیا اے ابن زیاد نے 3 ہی شرطاں پڑھیاں تے تھوڑا بہتا انہیں بھی آمادگی کا اظہار کر دیتا وچوں ایک بدبخت اٹھیا لئی نے زمانہ اٹھیا جاؤ ظالمہ تو پہلا مر کے نہ گیا تیرے تے رب دیا لعنتاں دا نزول ہو اے شمر بے ایمان اٹھیا کہنے لگا ابن زیاد کملیاں گلاں کرن دیا اگر حسین دی ملاقات یزید نہ ہو گئی تو تیری کوئی بکت نہیں رہ گی تیری کوئی حیثیت نہیں رہ گی اس واسطے حسین نو مجبور کیتا جائے کہ پہلا ابن زیاد دی بیعت کرے تے پھر جا کے یزید نہ ملاقاتاں ہون گیا اے شمر نے ابن زیاد دے کان پرے نے کہنے لگا ابن زیاد مینوں تے ایک ہور گل دا بھی پتہ لگا کہ رات دیاں تاریکیاں دے اندر حسین تے ابن سعد نے علیحدگی دے اندر ملاقاتاں کیتیاں نے اللہ میری توبہ ابن زیاد نو گل چنگی لگی کیا لگا جی انہاں دی آپس صلح ہو جائے اور کئیاں لوگاں دا مفاد ہی اے وچ ہوندا دو لڑدے رہن تے تیجا فائدہ اٹھاندا ہے کئیاں دا مفاد ہی ہے فائدہ اے وچ مفاد اے وچ کہنے لگا گل تے واقعی ٹھیک ہے حسین دی تے یزید دی ملاقات ہو گئی آمنا سامنا ہو گیا تے سانو کنے پوچھنا کہنے لگا شمر نو کہنے لگا اے میری چٹھی لے جا تے جا کے ابن سعد نو کہہ دے میں تینوں حسین دا مقابلہ کرنے واسطے بھیجیا نہ کہ حسین نو بچان واسطے بھیجیا اس واسطے یا تے فوری طور تے حسین نہ سختی شروع کر دیو اگر ابن سعد گل نہ مننے آمادہ نہ ہوئے تے ایدی گردن اڑا کے تے شمر نو کہا کہ تو حالات نو کنٹرول کرنا اے ظالم لئی نے زمانہ آیا تے میرے پاس پیغمبر علیہ السلام دا نواسا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں نال ابن سعد نے پھر ملاقاتاں جڑیاں ہوئیاں نے انہاں اپنی فوجاں نو تیار کیتا تے حسین دے خیمے دی طرف دوڑایا انہیں ایک پیغام بھی جاری کیتا کہ فوری طور تے ابن سعد
پانی دے جڑے کاٹ نے انہاں تے قبضہ کر لیا جائے. لوگ آندے نے 10 دن پانی حسین دا بند ہویا. تاریخ دی کسے ایسی معتبر کتاب کو دیکھیا جائے زیادہ تو زیادہ 3 دن جناب حسین دا پانی بند ہویا. ہائے ہائے بڑی مظلومانہ شہادت ہے. ہر کاموں کی والو میں رب دا واسطہ دے کے تانوں کہنا چاہنا میڈیا والوں اخبارات والوں اور ٹی وی دے ٹی وی تے آن لائن والے ہو میں تواڈے اگے بھی رب دا واسطہ دے کے کہنا چاہنا اور لکھاریوں تواڈیاں کلمہ جنہاں 40 دن پانی بند رہا اور عثمان دا ذکر کیوں نہیں کر دیا تہاڈا اخبار جنہاں 40 دن پانی بند رہا اس عثمان دا ذکر کیوں نہیں کر دیا. تیرا میڈیا تیرا ٹی وی اور تیرا ریڈیو 10 دن واسطے ایک فرقے واسطے خاص ہو جاتا اور جب عثمان دی شہادت دی واری آتی ہے میرے فاروق دی شہادت کا وقت آتا انہاں دیاں زباناں کیوں گنگ ہو جاندیاں نے. اسلام دے شہید نے جناب حسین انہاں دا مرتبہ انہاں دی عزت انہاں دا وقار انہاں دا شان اور انہاں دا وقار اتنا بلند ہے کہ اللہ ذوالجلال نے جنت کے شہزادے اور جنتی سردار بنا دیتے نے. شان انہاں دا بھی بڑا تے شان عثمان دا بھی بڑا رضی اللہ تعالی عنہ. پانی بند ہویا 3 دن اگر ہویا تے 3 دن تے انہاں ظالماں نے اپنی فوجاں سامنے لے آندیاں تے ادھروں بی بی زینب رضی اللہ تعالی اللہ اللہ میرے بھائی میرے برادر کون سیدہ فاطمہ دی بیٹی حضرت حسین دی ہمشیر حضرت بی بی زینب بیبیاں نے اپنے خیمیاں دے باہر حسین بیٹھے نے انج بیٹھیاں تلوار ہاتھ دے اندر بیٹھیاں عمر دی اکھ لگ جاندی ہے اونگ آ جاندی ہے تے ذرا اکھ کھل دی ہے نا تے فرماندے نے انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. بہن دوڑی کول آئیم آکے آندیے وے ماں جمعہ ویرا وے میرے حسین ویر سونیا آتے کلا کوڑے دیا ٹاپاں قریب سنائی دے رہی آنے نیڑے دشمن دیا فوجاں آ رہی آنے. اللہ دے نبی دا نواسا جلدی نہ اٹھ کے بیٹھے فرماندے نے ماں جمی زینب گل سن لے میں بیٹھیاں اونگ آ گئی سی تے خواب وچ نانا ابو مل جاوے خواب اندر نانا جی مل گئے نانا جی نہ ملاقات ہو گئی ہے نانا جی نے اشارہ ہی کر دیتا حسین آؤ ساڈے کول آ جا پین نے سنیا پین دیا چیخاں نکل جاندیاں نے پین دیا ڈیکراں نکل جاندیاں نے اکھاں دے آنسو ڈل پیندے نے بلکہ جان دیو نا ماں جمیاں پینا کتھے اوتے ویراں دا بخار برداشت نہیں کر پاندیاں اوتے ماں جمیاں ویراں دا دکھ برداشت نہیں کر پاندیاں پین نو پتہ لگا تے اکھاں چوں آنسو ڈل پیندے نے آواز ذرا بلند ہوندی ہے تے ماں جمی پیر بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندی ہے. حضرت حسین نے منہ تے چھٹے مارے نے فرماندے نے نی ماں جمی پہنے اٹھنا صبر دا مظاہرہ کر اللہ دی رضا تے راضی رہ دل نہ چھوٹا کر. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا نانا جی نے فرمایا نا من ذرا بل خدورا وشکل جیوبا ودا بداول جاہلیہ. میرے آقا نے فرمایا
جڑا مشکل ویلے اپنا چہرہ پٹے وہ شکل جیوبا اپنا گریبان پھاڑے ودا بداول جاہلیہ تے جاہلیت دی طرح اپنی آوازاں نکالے ابا جی نانا جی نے فرمایا ساڈے وچوں ہی نہیں زینب ماں جمی صبر کری تے ہن حالات جڑے نے کنٹرول چوں باہر ہوندے جا رہے ہیں ادھروں دشمن دیاں فوجاں جڑیاں نے اور چڑھائی کر دیاں جا رہی نے حسین دے ساتھی بھی حرکت وچ آ جاندے نے تے لڑدیاں دشمن نال مقابلہ کردیاں اچانک میدان جنگ دے اندر علی اکبر آیا تے دشمن نے تیراں دی بارش برسا دیتی ہے جسم تے تیر لگے تے علی اکبر جام شہادت نوش کر جاندے نے میدان دے اندر ڈگے تو جناب حسین دوڑ کے اینو چکیا اٹھایا انج سینے نہ لگایا تے خیمے دے قریب جا کے لٹا دیندے نے اللہ اللہ تے ایک آن والا بندہ دسدا حمید بن مسلم دا نام ہے آدھا میری نظر پئیاں ایک با پردہ جی عورت ہے تے خیمے تو بے چینی نہ نکل دیے دوڑ دیے تے جا کے لاشے دے نال چمٹ جان دیے اکھاں ڈل پیندیاں نے آنسو بہا رہی ہے میں کسے کو پوچھیا اے با پردہ خاتون کون ہے کہنے لگے اے حسین دی بہن زینب اللہ اللہ او ادھرو جناب دشمن دی فوج نے اور زیادہ کیرا پا لے آئے لڑدیاں قاسم میدان جنگ دے اندر آوندا جام شہادت نوش کر جاندا ایک بچہ جناب حسین نے گود دے اندر اٹھایا ادھروں دشمن دا ایک تیر آوندا ہے تے آوندے بچے دے حلق وچ لگدا ہے ایک ہلکی جی چیخ نکلی جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین اور حسین جڑا پتراں دے لاشے ویکھ کے بھی بے صبری کردا بولو بے صبری کردا اج ساڈی بدقسمتی ہے کیوں لوگوں کو موقع ملتا صحابہ دی شان گستاخی کرن دا کبھی غور کیتا جے اور الحدیثو میں تواڈے نال مخاطب ہاں 10 محرم نو شرینیاں او بھی ونڈدے نے تے تسی بھی ونڈدے ہو 10 محرم نو قبراں تے مٹی اولاد نہ اللہ انہوں سردار بنا دے گا تے دوسری دیوا کہ چاہتے ہیں یا نہ چاہتے ہیں اسی کس طرف جا رہے ہیں اللہ اپنی رحمت نال سانو سیدھے رستے سے چلا نادانی دے اندر انہاں دے قدماں تے قدم رکھتے جا رہے ہو حضرت حسین دی شہادت مظلومانہ شہادت ہے کہ آسمان بھی آنسو گراندا ہوئے گا میرے پاک پیغمبر دے نواسے نو بالآخر جام شہادت نوش کرن تے مجبور کر دیتا جاؤں اے ظالمان حسین دا سر اتار دیتا تے ایک برتن دے اندر رکھ کے تے ابن زیاد بےایمان دے کول کوفے دے اندر دار الخلافہ کوفہ تے گورنر ہاؤس دے اندر ایک برتن وچ سر رکھ کے جناب حسین دا تے ابن زیاد دے سامنے پیش کیتا جاندا ابن زیاد ظالم نے ہاتھ وچ سوٹی پھڑی ہے چھڑی پھڑی ہے تے جناب حسین دے نک تے کدی ماردا کدی حسین دے متھے تے ماردا کہن لگا سونا تے بڑا لگدا پیا حسین تے بڑا لگدا پیا اے ظالم نالے تلس دے تیر چلاوندا تے نالے حسین دے دنداں تے آپ دے بلّاں تے سوٹیاں ماردا تے وچوں ہی کسے ویلے غیرت جاگی اٹھدی ہے وچوں ہی کسے نے اٹھ
کے آکھیا او ابن زیاد او ظالم اینج نہ کر اینا بلا نو میں نبی دے ابو اللہ نہ دیکھے ابن زیاد اینا بلا تے سوکیاں نہ مار اینا بلا تے بل رکھ کے میں مصطفیٰ نو چوم دیا ویکھے آئے ابن زیاد اینا دندہ تے سوکیاں نہ مار میں اس منہ اپنی آنکھاں نہ ویکھیا کہ میرے نبی اپنی زبان حسین دے منہ وچ پا دیں اپنی زبان نبی حسین دے منہ وچ پاندے تے حسین نبی دی زبان چوسدا رہندا حسین دی زبان آمنہ بلال اپنے منہ مبارک چپا لیندے اور ظالم اینا بلا تے چھوٹیاں نہ مار اینا بلا نو تے آمنہ دا لال چمیا کردا سی بوسے دیا کردا سی اللہ میرے بھائی میرے برادر او عظیم لوگ جنہاں نے اسلام دی خاطر اپنا تن لٹایا اپنا من لٹایا لیکن جنوں صحیح نہیں سمجھیا جنوں حق نہیں سمجھیا اور یہی تے حسین بل دس کے گئے اسلام دے سارے شہیداں دا سبق ایوے اسلام دے سارے شہداء دا درس ایوے اور کاموں کی والیا یہی تے کربلا دے شہیداں دا سبق ہے کہ اللہ دی رضا دی خاطر کٹ جانا منظور ہے پر حق چھڑنا منظور ہے حق چھڑنا منظور نہیں اس واسطے شہداء کربلا دا سبق ایوے شہداء کربلا دا درس ایوے کہ کٹ جانا قرآن دی خاطر کٹ جانا سنت مصطفیٰ دی خاطر لیکن حقائق تے اور اللہ دے قرآن نبی دی سنت تے کمپرومائز کرنے واسطے تیار نہ ہونا اللہ کو دعا ہے اللہ منو میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس